संगत अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। क्या हाल है संगत? ठीक हो? खैर खरीद है? तबीयत से ठीक है? मिजाज व खैर मज़न? सुभान अल्लाह। अल्लाह पाक ने एक दफ़ा वल सकूँ अपनी ज़िंदगी दे विच माह रमज़ानुल मुबारक रहमतां बरकतां सआदतां वाला महीना अता कीते। मैं ॾाढा खुश हाँ उहदी ज़ात ते। अल्लाह सा सारें को ये रमज़ानुल मुबारक का एहतराम करने दी तौफीक व ताकत व हिम्मत अता करे। अल्लाह करे सा सारे रोज़े रखूँ, आमीन। तहज्जुद भी पढ़ूँ, नवाफिल पढ़ूँ, 5 वक्त की नमाज पढ़ूँ, नमाज तरावी पढ़ूँ, गरीबा मस्कीना का भी ख्याल करूँ। वो लोग भी हैं जिन्हों के दस्तरखान ते डेली रोज़ाना अफ्तारी खाने वेस्ट थींदे पे, और वो लोग भी साढ़े अंदर मौजूद हैं जिन्हों दे कोल अफ्तारी दे टाइम एक खजूर का दाना भी कह नहीं होंदा, छड़ा पानी नाल अफ्तारी करके वो गफूर रहीम का शुक्र अदा करें। है ना कमाल? अपने इर्द गिर्द हक हमसाए थे ज़रूर नज़र रखो। अगर तुम्हारे को वाफिर मकदार कोई शय तो ज़रूर उन्होंने दो, ताकि उन्होंने रोज़े रखने और अवतार करने सहरी और अवतारी आसानी पैदा थी वे। अल्लाह तबारक व तआला तुम्हारे उत्ते बेबहा रहमतां दा नज़ूल करे सी। याद रखे बहुत ज़्यादा रिस्क था थी सी। मेरी भी कोशिश होती है जो कुछ थी सकते करेंगे हैं। बाकी दोस्त जिंदगी आरजी है, बेवफा जिंदगी है। ये तो जिंदगी लेकिन पल का भरोसा क्या नहीं यार। लंबिया लंबिया छोड़ी बैठे हैं, ओए होए होए, ओ सोच ओ करने कुछ नहीं। जिमें अल्लाह की तरफ आर्डर है ना, सेकेंड तो पहले ई जान तू जान। अगू पता नहीं कबर नसीब थींदे नहीं थींदी, कफन नसीब थींदे नहीं थींदा, ये मेरे मालिक को पता है। बहरहाल मैं पुर उम्मीद हाँ उनकी ज़ात तो। अल्लाह हिक है, अल्लाह वाहदहू ला शरीक है, अल्लाह सब दा हामी व नासिर है, कुल कैनात को पालण वाला है। जेड़ा कि कीड़े को पत्थर दे विच पत्थर बंद होंदे ना, पत्थर को कितों ठुंग कह नहीं होंदा, ठुंग सुराख जितों हवा वंजे, पानी वंजे, ग़िज़ा वंजे। हाय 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 क्या बात है, सुभान अल्लाह। कुछ उनको बनो ना जी, पत्थर को हथौड़े नाल 1 2 3 4 5 6 7 हथौड़े मारो, वालो आधी हाथी वे विचू कीड़ा निकल दे जड़ा जींदा होंदा है। क्या बात है, सुभान अल्लाह सुभान अल्लाह। दोस्त अल्लाह पाक ने पहले जड़े अंबिया अलैहिस्सलाम नबी आए उन्होंने 1000 साल उम्र जिद की
بھلا ہونا ہے امت نے بھی کہ عبادتوں کریں گے ہم، لیکن سرکار نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی قربان ونجا آپ دی ذات 63 سال عمر ہے، اور اساں آپ صلی اللہ علیہ وسلم دے امتی بھی ہوئے کہیں دی 50 40 60 70 100، لیکن بہت بڑی گال ہے وہ ہزاروں سال عبادت کریں گے ہم، سب کو اللہ پاک نے صدقہ اپنے محبوب دا یہ مہینہ عطا کیتے جہاں جواب نہیں، سبحان اللہ۔ ہی مہینے دے وچ سب چاہیے نمازاں پڑھوں 5 وقت، اوہ ہی پڑھوں، یہ نہیں کہ ہی مہینے چ، لیکن یہ مہینے دے وچ سبحان اللہ اللہ پاک دے گھراں دی رونق میں بن ویندی ہے، کوئی میلہ ہوندا ہے یار، ہر ڈی عید ہوندی ہے، میرے کو تو بڑی چس آتی ہے، سبحان اللہ۔ سویرے گہما گہمی ہوندی ہے، ساری رات جاگدے گزرتی ہے، تہجد ہوندی ہے، قرآن پاک دی تلاوت ہوندی ہے، سمجھو اتوں سسٹم شروع کر گنو سویر تو جاگدے بیٹھے ہوئے اللہ کا ذکر کرتے بیٹھے ہوئے تہجد پڑھ کے دے الحمدللہ اور سحری کی ہوئے مزہ آ ویندے اور نماز پڑھی ہوئے صبح دی تلاوت کلام پاک نصیب تھی ہے، ایک پا پڑھی ہوئے ادھا سپارہ یا پورا سپارہ پڑھی ہوئے یا جتنا پڑھی ہوئے، معلوم تو بعد آرام دا ٹائم مل ویندے، سج چڑھ ویندے، کوئی اشراق پڑھ دے چاشت پڑھ دے، ہر کسی اپنی دل دی گال ہے، سو ویندے بندہ بعد اتوں ماشاء اللہ ظہر دی نماز آ ویندی ہے، کاروباری حضرات کاروباری کریں دیں روزہ رکھ کے، عصر مغرب بس مغرب ہوئی تے افطاری والو گہما گہمی بازاراں دے وچ چہل پہل، بڑا یار پرنور منظر ہوندے، میرا تو دل آتے 12 مہینے ایویں ہوئے، سبحان اللہ۔ باقی ول بندہ وہ تراویح پڑھ دے، عشاء پڑھ دے، تراویح پڑھ کے بعد قرآن پاک دی تلاوت دوستاں نال گپ شپ گھر والے نال، مہینہ ایک ہوندے اور نا مہینہ ایک لاوے سکھ، کئی دوست آتے ہیں میں تو رومڑ پہ ویندے جی ویلے بس روزے ختم تھیندے نا عید والی ڈیوار ہوندی ہے، میرے ہنجوں بار بار کریں دے ہوندی ہونا کہ زندگی پتہ نہیں بلا ہے رمضان شفا سی کہنوں یہ برکتاں سعادتاں رحمتاں نصیب تھی سن کہنوں، مہمان آیا اور چلا گیا، کوئی قدرتی طور تے یہ دماغ دی دل دی کیفیت چینج تھی ویندی ہے، ہمیں پتہ لگتا ہے کہ بہت بڑا نقصان تھی گئے جو یہ مہینہ چلا ویندے، بس میں تو کو مبارک دینا چاہوں پاک مہینے دی رمضان المبارک تو کو مبارک ہوئی، میں بھی پہلے روزے تو نہیں دے سکیا مبارک، بس جی جی مصروفیات ہوندی انسان کو، میں پہلے روزے کو نہیں پہلے تو کو مبارک دینا چاہتا ہوں، لیکن جی میں کو ٹائم ملے میں
کہ سنگت نال سلام دعائی کراں اور مبارک پیش کراں۔ غیر ملک ہو یا بھاویں پاکستان اچ پردیسی بھیرا یا بھاویں وطن والے دیس والے سارے کو ای مہینے دا لمحہ مبارک ہوئے، کیونکہ اندے وچ توبہ بھی قبول تھیندی ہے اور نیری رحمت ہی رحمت ہے۔ اللہ پاک نے یہ مہینہ بہت بڑا رحمت دا سمندر ہے۔ اللہ پاک نے جڑا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت کو دیتے۔ امت کون ہے؟ وہ امت ہے جڑی کلمہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جائیں پڑھے، جائیں اہل بیت اطہار نال عقیدہ تو محبت رکھیے، قرآن پاک نال محبت رکھیے۔ اللہ تبارک و تعالیٰ تو اکثر کو وسطہ رستہ رکھے، ہمیشہ اپنے سینے نال ہمیشہ خوش و خرم رہو۔ پہلا ڈہاکا چلتا پہ وال دوجا ڈہاکا سی، حالی تو میں ڈاڈا خوش ہاں، دوجا سی بلائی خوش ہاں، جی ویلے تیجا سی نا بس میں نروس سی ویسا، میں اپنے ذہن کی کیفیت دسیں گا بھی اپنے دل دی۔ اللہ تبارک و تعالیٰ ہی ماہ مبارک دے صدقے سارے جتنی رشتہ دار باوجدار ٹر گئے سارے کو گری کے رحمت کرے، جنت الفردوس اعلیٰ مقام عطا کرے، اور امت مسلمہ دے وچوں جیندی زندگی کھٹی کھڑے سارے دی زندگی دراز ہوئے، جڑے بیمار ہیں ہی ماہ مبارک دا صدقہ کل کائنات دے بیماروں کو شفا عطا ہوئے، جنہاں دے گھر اولاد کوئی نہیں، میرا رب اکبر ہی ماہ مبارک دے صدقے انہاں کو نیک نارینہ اولاد عطا کرے۔ دوست، ہر نیک خواہش اللہ تبارک و تعالیٰ تمہاری ساری پوری کرے۔ جنہاں دے گھر بیٹے ہیں چنگے نصیب ہوئے، چنگے رشتے تھا ہوئے، جڑے بیٹے ودن جنہاں دے شادی دے قابل ہیں اللہ انہاں کچھ نیک رشتے تھا کرے، جنہاں دے گھر کوئی نہیں انہاں کو گھر عطا ہوئے، جڑے نیک مقصد واسطے گامزان ہیں کامیابی عطا ہوئے۔ میں ناچیزہ یاز اللہ مہدی دی ہر وقت دعا ہے۔ ایمان نال دسنا رمضان المبارک جیویں گزردا پہ ایویں دل کو سکون ملتا پہ نا، ڈاڈھا سکون، اللہ پاک دی محبت خاص ملتی پئی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی محبت ملتی پئی، اہل بیت اطہار سلام اللہ علیہ، نیک ہستیاں جو فیض ملتا پہ۔ اللہ کرے تو ساتھ سائیں میں ہنستے مسکراندے رہو، کھلدے کھیلدے رہو، کل کائنات کل انسانیت کرم تھیندا رہے، جتنی مخلوق ہے سب تے اللہ پاک دا کرم ہوئے، دشمن ہے تے بھاویں سجنے، اللہ سیوں کو وسطہ رستہ رکھے۔ مہربانی ولاگ بس کرن دا مقصد یہ ہے کہ میں تو مبارک دے گنا، فضول گال تو خیر میں کوئی کہہ نہیں کریں دا، اگر کر ونجے تو میں کو دسی کرو، تارا اپنا ایاز اللہ مہدی، ہاں ایک میں حضرت شیخ سرور لالہ علیہ سرکار دی دھمال ریکارڈ کریے، جڑی کہ لالہ علیہ سرکار سرور سید احمد سلطان پیر نگاہے والا پیر پہاڑا والا ککی دا سواردانی جٹی دا پیر سید احمد سلطان بادشاہ رحمت اللہ علیہ
ہی عید الفطر کو آپ دا عرس مبارک میلہ ٹھیک ہے نا ان کو میلہ آنا آپ دا عرس مبارک تو ہوندے 20 21 22 رجب 23 رجب یہ 4 نہیں ہوندے یہ میلہ بڑا پرانا چلا آندے صدیاں تو 3-4 مہینے چلتا تے ہوں محدود تھی گیا حالات دی وجہ کو لکھاں زائرین آندے عقیدت مند انہاں واسطے میں بار بار چونکہ سنا نہ لیندے فون آندن میسج آندن ایاز اللہ مہدی صاحب آپ کیوں خاموش ہو گئے ہو نہیں الحمدللہ میں تورے نال ہاں سونی جیندہ مال بنائیے آپ دی محبت حضور لالا مالی سکار رحمت اللہ علیہ دی محبت وہ انشاءاللہ عید دو ریلیز تھی سی تو ضرور سن سو اور ڈو ناتا ہے ڈو ناتے کلام ہے وہ بھی انشاءاللہ ریلیز تھی سن مدینے آلے دی محبت چن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت جو میں ریکارڈ کرائیں اسٹوڈیو تو اور ایک گیت ہے عوامی گیت ثقافتی گیت جڑے دوست پردیس رہندن پردیس سے بھاویں گھر تو ڈو گلیاں چھوڑ کے چلے گئے ہو گھر تو قدم باہر نکلا نہیں تے پردیس سے گئے تے بہرحال پردیسیاں واسطے میں گیت خود لکھے اور ریکارڈ کرائے اور اون دے وچ میں کاپی کیتے انداز اپنے لالا جی خان عطا اللہ ساخلوی دا میری تو سمجھ جو گیت آندے اللہ کرے سے تو آپ پسند آ سی میں انہاں لوگاں دے تے حیران تھی نا جڑے خود کو بڑا بڑا گائک سمجھ دن خان صاحب سمجھ دن ہوئے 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 یہ جڑی ہوا چھڑیں نا جی اساں این تے اساں اون تے میرے خان عطا اللہ ساخلوی دے متعلق اچھا خیال نہیں رکھے تھے بھائی یہ کوئی گانے والا تھوڑی ہے یہ تو بس ایویں ہی ہے میں انہیں کو پوچھتا ہی رمضان شریف دی تو کو قسم ہے کیا وہ راگ تو باہر گاندے بے گر ہے بے سر ہے وہ دنیا دیوانی ہے ہوندی اللہ تبارک و تعالیٰ نے ان کو یہ جنا مقام عطا کی تھے میں انہیں کو نہیں پیادا جڑے خان صاحب حضرات ہیں اور 5 وقت نمازی بھی ہیں نمازی نہیں بھی صحیح لیکن وہ دل دے بہت اچھے انہاں دا لالا جی واسطے بہت اچھا خیال ہے یار ایک بندے کو خدا نے عزت دیتی ہے تے کو میرے کو تسلیم کرنا پوسی نہ تسلیم کرے سو کہنا گھاٹا ہے ایسا گھاٹا کہنا ہے میرے خیال شہنشاہ علی علیہ السلام یا نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک بندہ آیا غالباً علی علیہ السلام کو انہوں نے فرمایا یا علی اگر بول بنے تو معذرت چاہتا گال ہے ہی میں یا علی پاک یا نبی پاک میرے کو فلاں بندہ سڑ دے تو جڑی ہستی انہوں نے فرمایا کہ تے کو کوئی پریشان تھی ہونے کی ضرورت کوئی نہیں ہے یہ انہوں واسطے تھوڑی سزا ہے کوئی تیرے کو سڑ دین بہت بڑی سزا ہے حاسد منافق بخیل بزدل انہوں دا کوئی مقام نہیں یہ ہمیشہ ایویں سڑدے بوجھ دے رہی ہے ایویں مار گئے سن اللہ پاک تو سب ایمان والا بنائے ٹھہران والا بنائے الحمدللہ تو سے ٹھر دے
تے حاسداں دے نیڑے نہ گیا، حاسداں کول کنارہ کیتا، منافقاں کول گئی، وٹھواں اپنے ڈنگ مارن دی عادت تو بعد نہیں آندا۔ لالا جی خانت اللہ ساکھلی واسطے میں خصوصاً تساں دوستاں کو دعا دی اپیل کرے سا، اللہ تبارک و تعالیٰ انہوں کو صحت کاملہ عاجلہ عطا کرے۔ ٹھیک ہے، بہترین ہیں، فرسٹ کلاس ہیں، لیکن عمر دا تقاضا ہے، بزرگی ہے۔ سبحان اللہ۔ تمام دوستوں کی مہربانی، جتنے گاون والے ہیں، گلوکار ہیں، شاعر ہیں، اداکار ہیں، موسیقار ہیں، اسٹوڈیو ورک دے لوگ ہیں، علماء ہیں، نعت خان ہیں، قوال ہیں، جڑے شعبے چن دنیا دے لوگ، جتوں تک میری آواز بھی دی پی، میں ایاز اللہ مہدی تمام کو محبت بھرا سلام پیش کریں گا۔ میرے نال رسو، میں تورے نال نالا، اللہ دی امان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔